زیادہ روم دیاں وکھیا وے خواتین میرے نبی دیاں صحابیات فرماندیاں نے سونیا غلطی کی اونا دی فرمایا دو بڑیاں غلطیاں نے اونا دیاں سب تو پہلی غلطی ہے وے کہ عورتاں جڑیاں نے لان تان بڑا کر دیاں نے میرے ابیرا لان تان کنوں کھیا جامدہ وے آج بھی ایسیاں عورتاں نے اور جنہ کر دے اندر ملازم بچیاں رکھیاں نے اور جنہ کر دے اندر ملازم بچے رکھے نے اور غلطی ہو جاوے تے انہاں تے لانت کر دیاں نے انہاں نو ددکار دین دیاں نے انہاں نو چڑک دین دیاں نے انہاں نو گالیاں دین دیاں نے ساریاں ایسیاں نہیں ہے نے اس معاشرے دے اندر موجود نے اگر غلطی ہو جاوے تے لانتان کر دیاں نے اور دوسری کمی ہے فرمایا او عورتاں جڑیاں جہنم اندر سر رہیاں سن او اپنے خامندی نشکری کرنے والیاں نے میں اپنی ماما بہنانوں پیغام دے مانگا اپنے خامندی نشکری نہ کریا کر اور جس حال اندر رکھے رب دی رضا تے راضی ریا کر ایک ٹائم دا کھانا نہ ملے محلے دے اندر اپنے خامندے بارے گلا نہ کریا کر میرے آقا فرمان دینے اور جڑی نشکری عورت ہم دیئے نا اللہ دنیا تے بھی سزا دیندہ قیامت نو میں دے گا اللہ دے نبی دی اے دنیا تے سزا دا مطلب کیے فرمایا اے نام دی زبان دی وجہ تو اے نام دی نشکری دی وجہ تو اے جنہ عورتانوں طلاق ہو جام دیئے تے اپنے ماں باپ دے گھر اندر اپنی زندگی گزار دیاں نے فرمایا اللہ اے دنیا تے سزا دیندہ وے آخرت دے اندر اللہ جہنم دا بالن بنا دیندہ دے اور جڑیاں عورتان شکری کر دیاں نے توجہ کرنا میرے نبی دی حدیث سنیاں نے فرمایا انسن ابن مالک رضی اللہ تعالیٰ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ لا یرضا عن العبد ان یأکل اکلتا فیحمدہ علیہا او یشرب الشربتا فیحمدہ علیہا فرمایا جیڑا بندہ اللہ دی رضا تے راضی رہندہ تے کھانا کھاندہ وے اجدو بندہ کھانا کھاوے نا اوہ نوجوانوں ایک ٹائم دا کھانا ملے تے رب دا شکر ادا کریا کر میرے ابیرہ میرے آقا دے اوہ گھر دے اندر کئی دن چلا نہیں سی چل دا میرے آقا اپنے پیٹھ تے پتھر بن دے رہنے اوہ سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر جس نے راگروں کی گیری کی فرمایا میرے آقا نو اللہ کہندے نے میں احد پہاڑ سونے دا بنا دینا آقا فرمان دینے میں نو دنیا دے مال نل پیار کوئی نہیں دنیا دی محبت میرے نبی دے سینے اندر کوئی نہیں میرے ابیرہ حضرت انس فرمان دینے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنے آقا فرمان دینے بہترین بندہ ہوئے فرمایا جڑا رزق کھاندہ وے تے پانی پی کے رب دا شکر ادا کر داوے ہر حال اندر شکریہ ادا کریا کر اے چوتھی حدیث سنے آنے آقا فرمان دینے جڑا بندہ ازمائش تے صبر کر داوے حدیث بیان کر ان سہیب قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ان امرہ کلہ خیر ولیس ذاک لأحد الا لمؤمن فرمایا آقا فرمان دینے جیڑا بندہ صبر کر دے ازمائشاں تے جیڑا بندہ شکر کر دے نعمتاں تے اللہ انہوں جنہ روزہ رکھم دا ثوابے اللہ انہوں اتنا اجر عطا فرما دینے اور صبر شکر کریا کر رب دی رضا تے راضی ریا کر ایک اور حدیث سننا ذرا نبی پاک علیہ السلام فرمان دینے فرمایا جڑا بندہ رب دا شکر ادا کر داوے فرمایا اللہ پاک او دے رزق اندر بھی اضافہ کر دین
دیندے نے او دے مال اندر بھی اضافہ فرما دیندے نے میرے ابیرہ گل مک دی مکاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اے دو میں چیزاں ادا ترجمہ اے وے اللہ جس حال اندر رکھے رب دی رضا تے راضی رہیا کر ادا ترجمہ پنجابی اندر ایک بندہ کر گیا سنیا جے اندر نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہستے میں نہ ہر ایک صورت رونی ہے ویرو پنڈ دکھان دی سر تے چا او جس ٹونی ہے اس ٹونی ہے پیا بندہ پامیں کچھ کرے اور جو ہونی ہے سو ہونی ہے کتے غمام تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی وال انگورام دی اور کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لایا میلے ہومن کئی ہمدے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیبام دے کئی بوتے کرما والے نے کتے لسی پیننو مل دی نہیں کئیاں کتے دودی پالے نے کتے سونائی سونا سونائیں کتے کنا بچنا والے نے کتے اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں کئی دیم دے پھر دے چھٹے نے با مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے جمن تے خوشیاں ہو رہی نے کتے اٹھ جنازے جارے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کئی میت نوم نہلا رہے نے کتے سیرے گانے پہ بن دے نے کئی قبراں وچ دفنا رہے نے کئی کرسیاں تے چر بیٹھے نے کئی کدے تے چر گئے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے فرمایا ان اللہ مع الصابرین فرمایا ہر حال اندر رب دا شکر ادا کرنے والا فرمایا شکر کر لئن شکرتم لأزیدنکم فرمایا شکر کرنا کم تیرا ہوئے گا تیری رزق اندر برکت فرما دینا کم میں رحمان دا ہوئے گا میں رحیم دا ہوئے گا میں کریم دا ہوئے گا فرمایا نعمتاں اساں تینو دتیاں نے تینو سونا بنایا اے بھی نعمت ہے تیرا چہرہ سونا بنایا نعمت ہے تیرا جسم لمبا بنایا نعمت ہے تیرا جسم اور تیری خوبصورتی نو بنایا نعمت ہے تینو میں ایک مجھ دے بچو اے جڑا ترجمہ قرآن دا فرمایا ایک پاسے ایک خون دی نہر ہے ایک پاسے دودھ دی نہر ہے تینوں میں خالص تیرے تک دودھ پچایا رحمت ہے اے اللہ دی نعمت ہے تینوں خالص شہد بنان والیاں مکھیاں دیتیاں اے رب دی نعمت ہے فرمایا رب دیاں نعمتاں کھا کھا کے کئی ایسے بد نصیب نے جنہاں دے دم ٹوٹ گئے تے پھر بھی نشکری کر دے نظر ہم دے نے اور جی رب نے سانوں دیتا کیے جڑی نشکری عورت ہم دیجے نا اللہ پاک کو دے رکار دے اندر کدے بھی رزق اندر اضافہ نہیں جے کردہ نشکری
نشکری عورت کدی بھی او دے دل دیاں خواہشاں پوریاں نہیں جے ہوندیاں اگر نشکری عورت بے اولاد ہے فرمایا سی او دی خواہش پوری ہونی نہیں دے ایک اللہ دے نبی نے جنہ دا نام ہے حضرت جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام ایک دن ایسا آیا باپ بھی دور ہے بیٹا بھی دور ہے ایک دن ایسا دل کیتا ابراہیم علیہ السلام فرماندے نے میرا دل کر رہا ہے کہ میں جا کے اپنے بیٹے اسماعیل نو مل کے آواں جوانی اندر کٹھے رہنے آج بڑھاپا آیا تے ابراہیم علیہ السلام کدھرے اسماعیل کدھرے تے حضرت ابراہیم نو بڑا دل کیتا میں اپنے بیٹے نو مل کے آواں ابراہیم علیہ السلام نکلے نے اپنے بیٹے نو ملنے واسطے قرآن سننا درا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آجے رب دا قرآن اعلان کر رہا فرمایا وَذُكُرْ فِي الْكِتَابِ جڑا مومن بندہ او دا دل لہلہا جائے گا قرآن سن کے فرمایا وَذُكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیا فرمایا اے کتاب ذکر کر ساڑھے ابراہیم دا اور جیڑا سچا نبی ہے اور جنہیں اپنی زندگی جڑی رب دی تابع اندر گزاری ہے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر ہے ابراہیم نکلے نے آج میں کئی سال گزر گئے نے اپنے فرما بردار پتر نو مل کے آواں میرے ابیرہ توجہ کرنا دارا آج جنام دے بیٹے بار دے ملخان دے اندر بار دیاں کنٹریاں دے اندر نے تے ماں باپ دعا کر دے اللہ کیڑا بھیلا آوے میرا لال کر آکے میرے سینے نال لگ جاوے ماں باپ دعا ماں کر دینے اللہ سڑے پتر دی خیر ہوئے اللہ پردیس اندر اپنی زندگی گزارے آوے پینا پائی تھے یار بیلی انہوں یاد پائندے اور جڑا موت دے سفر تے ٹوریا ہووے میرے ابیرہ توجہ اجدوں فوج دے نوجوان تیڑے نے میرے ابیرہ بارڈران تے لڑنا والے اور پیچھے ماں باپ خویشاں کر دے رہے نے پتہ نہیں میرا لالوں کر آنا نصیب ہونا کہ نہیں ہونا اور میں ویڈیو بیکھئے فوجی نوجوانہ دی جو نہ پیغام دیتا اما میں ملک دی خاطر آج جنگ دے اندر اللہ شاہ اللہ نے اگر شہادت دا رتبہ دے وے اما پریشان نہ ہوویں اما غم زدہ نہ ہوویں اگر آگے آتے خوشیاں نے اگر میں شہید ہو گیا میرے واسطے دعا کرے آجے میرے ابیرہ ابراہیم نکلے نے انہم دروازہ کھڑکایا حضرت اسماعیل علیہ السلام دے گھر داؤ ایک عورت باہر آئی ہے عورت آکے ہم دیئے بزرگو تو سی کونو فرمایا دس چھڑ دے اس گلنو دس توڑے کار دے حالات کمیں دینے ہم دیئے بڑی غریبی ہے ساڑے کار دے اندر زم پی کے اکھ گیا تے اشکار دا گوشت کھا کھا کے اکے پیا اینی گل کی دیئے تے حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے فرمایا اسماعیل آوے نا انہوں آکھی تیرا کار تے بڑا سونا میں دروازہ ٹھیک کوئی نہیں تیری چگاٹھ ٹھیک کوئی نہیں اسماعیل علیہ السلام دی بھی بڑی تڑپے کئی سال گزر گئے میں اپنے باپ ابراہیم نو نہیں ملیا ہر ویلے تانگ بڑے بلم دیئے حضرت رات پہ گئی ابراہیم ٹور گئے رات نو جدوں کار آئے تھے آمدے نے محبت نال سنے آمدے دارا فرمامدے نے اے تے خوشبو میرے ابو دی جام دی حضرت نو تانگ حیثی ملنے دی باپ دی کار آئے تے پوچھیا اے تھے ہستی کوئی آئیا اور ماں پیام دی خوشبو اللہ بکھری بنائیا اونا نو پوچھ جنہ نو ماں باپ بکھنے بھی نصیب نہیں ہوندے ایسے نوجوانے 10 سال دا عرصہ گزر گیا ماں
ماں باپ قبراں دے اندر لیٹے ہوئے نے اوے خوشبوانو ترس کے ماں باپ دیاں گھر دیاں چار پائیاں خالی ہو گئیاں نے گھر دے بیڑے خالی ہو گئے نے تے جڑے لاڈ پیار کرن والے اے مجلس اندر کنے نوجوان ایسے نے جڑے کئی سال گزر کے باپ دے سینے لگ کے نہیں ویکھیا ماں دے کولوں دعاواں لے کے نہیں ویکھیا ماں باپ زندہ ہوواں تے اللہ بڑے بڑے حادثے ہم تو بچا لیندا رے اللہ دی قسم ماں باپ زندہ ہوواں اور جدوں ہاتھ چک دے نے رب خالی نہیں جے بولدا اللہ دعاواں قبول کردا رے کنے ایسے نے جنہاں دے آج دروازاں والے دروازے ہی بند ہو چکے نے ماں باپ قبراں دے اندر لیٹ گئے نے میرے آدیرہ اسماعیل علیہ السلام فرماندے نے آندے نے ایک آن والا بابا آیا سی انہاں دی بیوی کہندی آندی سی گھر ٹھیک ہے تیری دروازہ چگاٹ ٹھیک کوئی نہیں آندہ جا میں تینوں پھر آج طلاق دینا آندی دروازہ ٹھیک نہیں منوں پہ چھڑ دیو نہ شکری عورت تے رب دے نبیانوں میں پسند نہیں دے شکر گزار عورت رب نوں میں پسند دے تے اللہ تے بندیانوں میں پسند دے طلاق دیتا ہے تے ٹر گئی ہے انہاں نے دوسرا نکاح کر لیا وے پھر ابراہیم علیہ السلام ایک دن آئے نے تے آ کے عورت کہندی ہے بابا جی بڑے لمبے سفر تو لگدا آئے ہو آؤ میں تواڈے وال تو دینی ہاں فرما بردار عورت ہوے تے خامن دی معاشرے دے اندر عزت ہوندی دے میرے ابیرا آؤ بزرگو کھانا کھلاواں ساڈا نظام بڑا سونا پیا چلدا وے تے ہاندیاں دے نے اسماعیل آوے اونوں آکھیں گھر بھی ٹھیک ہے چگاٹ بھی ٹھیک ہے نا فرمان عورتاں دی نہ دنیا تے عزت ہے نہ آخرت دے اندر عزت ہوئے گی اور لوگوں اپنی زندگی ازمائش صبر تے اگر پریشانی آوے تے صبر کر اگر دکھ آوے تے صبر کر اگر رب نعمتاں دے تے رب دا شکر ادا کریا کر جیڑا بندہ ہر حال اندر رب دا شکر ادا کردا ہے اللہ پاک کو دیاں خوشیاں اندر اضافہ فرما دے نے آج دے جمعے دا پیغام یہ ہوئی ہے کہ ازمائشاں تے صبر کرنا تے اللہ نعمتاں دے تے رب دا شکریہ ادا کرنا اللہ کی دعا ہے میرے سمیت اللہ سانو سارے آنو اس عنوان تے انہاں باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب